کسی دے حق وچ ڈنڈی نہیں مارنی سگیاں بہناں دے حق کھان والےو بیٹیاں دے حق مارن والےو بیویاں دے حق مارن والےو رشتہ داراں بہن بھائیاں دے حق مار جان والےو یاد رکھے اجے جن نے ایک گٹ ایک بلشت زمین کسی دی نہ حق کھا لئی اللہ نے 7 زمیناں دا توق بنا کے او دے گل وچ پا دینا جے نہیں کسی دا حق مارنا زیادتی نہیں کرنی چلو کوئی گل نہیں اے بہن نے کیڑا بولنا ہے میں دے مربے جناب قبضہ کر جانا میں دیاں دکاناں تے قبضہ کر جانا میں دے مقام تے قبضہ کر جانا اے میرے بھتیجے یتیم ہو گئے نے انہاں دا کیڑا مسئلہ ہے میں سارا کچھ انہاں دا لٹ جانا وا بسم اللہ الرحمن الرحیم اليوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم کعبے کی رونق کعبے کا منظر اللہ اکبر اللہ اکبر کعبے کی رونق کعبے کا منظر اللہ اکبر اللہ اکبر حمد خدا سے تر ہے زبانیں کانوں میں رس گھولتی ہیں اذانیں حمد خدا سے تر ہے زبانیں کانوں میں رس گھولتی ہیں اذانیں کانوں میں رس گھولتی ہیں اذانیں بس ایک صدا رہی ہے برابر اللہ اکبر اللہ اکبر کعبے کی رونق کعبے کا منظر اللہ اکبر اللہ اکبر تیرے حرم کی کیا بات مولا تیرے کرم کی کیا بات مولا تیرے حرم کی کیا بات مولا تیرے کرم کی کیا بات مولا تا عمر کر دے آنا مقدر اللہ اکبر اللہ اکبر کعبے کی رونق کعبے کا منظر اللہ اکبر اللہ اکبر بھیجا ہے جنت سے تجھ کو خدا نے چوما ہے تجھ کو میرے منہ
مصطفیٰ نے بھیجا ہے تجھ کو، بھیجا ہے جنت سے تجھ کو خدا نے، چوما ہے تجھ کو میرے مصطفیٰ نے، اے حجر اسود تیرا مقدر، اللہ اکبر اللہ اکبر، کعبے کی رونق کعبے کا منظر، اللہ اکبر اللہ اکبر، یاد آ گئی ہے اپنی خطائیں، اشکوں میں تر ہیں میری التجائیں، یاد آ گئی ہے اپنی خطائیں، اشکوں میں ڈلنے لگی التجائیں، رویا غلاف کعبہ پکڑ کر، اللہ اکبر اللہ اکبر، کعبے کی رونق کعبے کا منظر، اللہ اکبر اللہ اکبر، دیکھوں تو دیکھے جاؤں برابر، اللہ اکبر اللہ اکبر۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ حضرات ذی وقار، میں پچھلے خطبہ جمعہ دے اندر اعلان کیتا سی کہ آئندہ خطبہ جمعہ خطبہ حجۃ الوداع دے اہم پیغامات دے حوالے نال ہوئے گا۔ خطبہ حجۃ الوداع رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے ان خطبات نو کیا جاندہ ہے جو آپ نے حجۃ الوداع دے موقع تے مختلف مقامات تے 1.25 لاکھ دے قریب صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے سامنے بیان فرمائے۔ نبی پاک علیہ السلام نے زندگی اندر ایک مرتبہ ہی حج بیت اللہ ادا کی، وہی آپ دا پہلا حج سی اور وہی آپ دا آخری حج سی۔ پہلے آپ نے 9 ہجری اندر حج دا ارادہ بنایا، مگر کچھ وجوہات دی وجہ کر کے آپ 9 ہجری اندر حج بیت اللہ ادا نہ کر سکے۔ پھر آپ نے 10 ہجری دے اندر حج بیت اللہ ادا کی۔ حج اللہ تعالیٰ نے اہل ایمان تے فرض کیتا ہے، جڑے لوگ صاحب استطاعت نے انہاں تے زندگی اندر ایک مرتبہ بیت اللہ دا حج کرنا فرض ہے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے تو انہوں وسعت دیتی ہے، مال عطا کیتا ہے تے بار بار عمرہ کرو، حج کرو، بار بار عمرہ کرنا، حج کرنا تواڈے گناہاں نو اور تواڈی فقیری نو انج ختم کر دے گا جی میں پٹھی اندر سونے نو سٹیا جائے تو دی میل کچیل نو ختم کر دیں گے۔ نبی پاک علیہ السلام نے حج بیت اللہ دا ارادہ بنایا،
اس وقت کوئی 1.5 لاکھ دے قریب نبی پاک علیہ السلام تے لوگ ایمان لے آ چکے سن اور جنہ نے نبی پاک دی زیارت بھی کر لی سی، یعنی 44-46 ہزار 1,44,46 ہزار صحابہ اکرام موجود سن۔ جدوں لوگاں نو پتہ چلیا کہ اس سال نبی پاک علیہ السلام حج کرنے واسطے جا رہے ہیں تو پھر اکثریت نے اپنے معاملات نو چھوڑیا اور نبی پاک علیہ السلام دے نال حج کرن دی سعادت حاصل کی۔ تو تقریباً 1.25 لاکھ صحابہ اکرام 10 ہجری اندر نبی پاک علیہ السلام نال حج کرنے واسطے مکہ مکرمہ اندر تشریف لے کر کے آئے۔ آقا علیہ السلام نے حجۃ الوداع دے خطبات دے اندر اہل ایمان نو زندگی جین دے اصول سمجھائے، ایسا بہترین واز فرمایا کہ دنیا اس نو خطبہ حجۃ الوداع دے نام تو یاد کر دی، اور جڑے اصول نبی پاک علیہ السلام نے بیان کیتے آج دے غیر مسلم میں او دی تعریف کرن دے بغیر نہیں رہ سکے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے انسانیت نو ایسا پیارا منشور دیتا ہے، ایسا سونا دستور سکھایا زندگی گزارن دا، مگر افسوس ہے کہ آج دے اہل ایمان ان قوانین تے عمل نہیں کر رہے جو نبی پاک علیہ السلام نے امت مسلمان واسطے بیان کیتے سے۔ اس واسطے میں آج دے خطبہ جمعہ دے اندر حجۃ الوداع دے خطبے دے چند اہم پیغامات پڑے سامنے عرض کرنا چاہتا ہوں۔ آؤ ذرا اللہ دے قرآن دے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ نبی پاک علیہ السلام 9 ذوالحج نو یعنی یوم عرفہ نو میدان عرفات دے اندر آقا علیہ السلام موجود نے۔ اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے سینہ پاک تے آیت کریمہ نازل فرمائی۔ اللہ فرماندے نے آج دے دن اسی اہل ایمان تواڈے واسطے تواڈے دین نو مکمل کر دیتا ہے اور اسی دین اسلام نو تواڈے واسطے پسند کر لے آئے۔ حضرات محترم خطبہ حجۃ الوداع دے اندر سب تو پہلا پیغام جڑا مل رہا ہے کہ اللہ تعالیٰ دے دین نو مکمل کر دیتا کدوں؟ آج تو 1450 سال پہلا نبی پاک علیہ السلام دے سینے تے اللہ تعالیٰ نے اس دین نو مکمل کر دیتا سی۔ ہون اس دین اندر نہ کسی کاٹے دی گنجائش ہے نہ کسی وعدے دی گنجائش ہے۔ علامہ مولانا عبدالسلام بن محمد بھٹوی رحمہ اللہ تعالی علیہ اپنی تفسیر القرآن الکریم دے اندر اس آیت کریمہ دی تفسیر اندر لکھ دینے اللہ اکبر دین مکمل ہو گیا ہے۔ اے دے تو مراد کیے کہ اللہ تعالیٰ نے جڑے اپنے بندیاں واسطے احکام آپ نازل کیتے نے، جو اللہ تعالیٰ نے قانون اور ضابطے بنائے نے، جو اخلاقیات دا درس دیتا ہے، اللہ نے اس درس نو کمپلیٹ کر دیتا ہے۔ اللہ نے اپنے سارے احکام آپ نازل کر دیتے نے۔ ہن جیڑا بندہ ایدی اندر اضافہ کرے گا وہ بھی زیادتی کردہ ہے، تے جیڑا بندہ اس دین اندر کاٹا کرے گا وہ بھی زیادتی کردہ ہے۔ سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے کوڑوں یہودی سوال کرن لگے، کہن لگے جناب عمر تواڈی کتاب دے
اندر ایک انج دی آیت کریمہ موجود ہے، اگر وہ آیت ساڑی کتاب اندر ہوندی، وہ آیت ساڑے نبی تے نازل ہوندی تے اسی اس دن نو عید دا دن قرار دے دینا سی، اس دن خوشی دا اظہار کرنا سی۔ کہن لگے جناب عمر یہودیوں کیڑی آیت مبارکہ ہے؟ یہودی کہن لگے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ فرمایا اللہ تعالیٰ نے تواڈے نبی تے دین اسلام نو مکمل کر دیتا ہے۔ جتنے نبی دنیا اندر آئے نے اللہ دے پیغام لے کے آئے، اللہ دے احکامات نو بیان کر دے رہے، میرے نبی پاک نے بھی یہی کام کیتا، مگر نبی پاک تے اللہ تعالیٰ نے دین نو مکمل کر دیتا ہے۔ وجہوں دی پتہ کیے اللہ رب العالمین فرما دے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ رب العالمین فرما دے نے اسی اپنے پیغمبر نو خاتم النبیین بنایا ہے، تے جدوں میرے نبی ہے ہی آخری پیغمبر، آپ دے بعد کوئی نبی نہیں آنا، تے پھر دین تے مکمل ہونا ہی چاہیدا سی۔ اگر دین مکمل نہ ہوندا تے پھر نبی ہور آنے سن دنیا اندر، چونکہ میرے پیغمبر اللہ دے آخری نبی بن کے آئے نے تے اللہ نے آپ تے دین نو مکمل کر دیتا ہے۔ میرے پیغمبر نے آیت کریمہ پڑھ کے صحابہ کرام دے سامنے تلاوت کی تھی۔ آقا فرماندے نے میرے صحابہ آج دے دن اللہ نے توڑے تے دین نو مکمل کر دیتا ہے، آج دے باپ نہ اندی اندر گھاٹا کیتا جائے نہ اندی اندر اضافہ کیتا جائے، بلکہ سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کہ حضور نے فرمایا دین مکمل ہو گیا ہے، ہن جیڑا بندہ اندی اندر کوئی نویں چیز لے کے آئے گا، کوئی نویں گل ایجاد کرے گا کہ انہوں دین دا حصہ بنائے گا، او بدعت ہے تے ایسا عمل مردود ہے، او دا ساڑے دین نال کوئی تعلق نہیں، او دے ساڑے دین دے نال او دی جناب کوئی اہمیت نہیں۔ لہذا میرے محترم بھائیو دین مکمل ہو گیا ہے، اس دین اسلام دے اندر کسے وعدے گھاٹے دی گنجائش نہیں۔ یہ خطبہ حجۃ الوداع دا پہلا پوائنٹ ہے جو اللہ تعالیٰ نے بیان کر دیتا ہے، نبی پاک دی زبانوں اللہ نے بیان کروا دیتا ہے۔ اور جڑا بندہ نمی کوئی گل ایجاد کرے انہیں بدعت کی تھی، تے بدعت جڑی وہ گمراہی ہے، گمراہی انسان نو جہنم میں چلے کے جان دیئے، لہذا کوئی ایسا کام نہیں کرنا۔ اللہ اکبر جڑا دین اندر پہلے نہ ہوئے اور تسی انہوں نیکی سمجھ کے دین اندر اختیار کر لو۔ بدعت پتہ ہے کنوں کیا جاندہ ہے؟ جنہوں نیکی سمجھ کے کیتا جائے، اجر دی نیت نال کیتا جائے تے او دا دین نال پہلے تعلق نہ ہو، تے بندہ کہے نہیں چنگا کام میں چلو کوئی نہیں، یہ بھی وچ پال۔ اور محدثین نے لکھے ہے اس بندے دا مطلب ہے کہ نبی پاک نے معاذ اللہ پورا دین قوم نو نہیں دسیا، گھاٹا رہ گیا سی میں پورا کر رہے ہیں۔ ایڈا بدبخت بندہ ہے جڑا بندہ دین اندر بدعت جاری کرتا ہے، نواں کام لے کے آندا ہے۔ لہذا میرے محترم بھائیو جدوں کوئی بندہ تانوں نویں گل کرے نا او دے کولوں دی دلیل طلب کر لیا کرو۔ دین مکمل ہو چکے آئے، دین اندر دی دلیل موجود ہے تے پھر بالکل ٹھیک ہے۔ اگر دین دی کوئی دلیل موجود نہیں پھر سانو ایسے عمل دی لوڑ ہی کوئی نہیں، کیونکہ عمل اللہ دی بارگاہ وچ وہی قبول کیتا جانا ہے جدے تے مدینے والے آقا دی مور لگی ہوئے گی۔ لہذا توجہ کرے آجے، غور کرے آجے۔ اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دین۔
دینا اللہ رب العالمین نے دین مکمل کر دیتا اور ایمان والیاں واسطے اللہ نے دین اسلام نو پسند کر لے آئے میرے مسلمان بھائیو خطبہ حجۃ الوداع دا دوسرا پیغام نوٹ کرے آجے نبی پاک علیہ السلام نے فرمایا میری امت دے لوگوں میرے صحابہ سن لو اس بات نو اللہ اکبر تہاڈا رب بھی ایک ہے اور تہاڈا باپ بھی ایک ہے اللہ دا بھی کوئی شریک نہیں تے جویں باپ دا بھی کوئی شریک نہیں ہوندا تہاڈا رب بھی ایک ہے تہاڈا باپ بھی ایک ہے لہذا اج دے بعد کسے گورے نو کالے تے کوئی فضیلت حاصل نہیں کسے عربی نو اجمی تے کوئی فضیلت حاصل نہیں اللہ دی بارگاہ دے اندر اللہ تعالی دے سارے بندے برابر برابر نے مات کوئی سمجھے کہ میں چودھریاں دی اولاد ہاں میں جٹاں دی اولاد ہاں میں رانیاں دی اولاد ہاں میں سید خاندان نال تعلق رکھنا وا نبی پاک علیہ السلام نے فرمایا نہیں نہیں اللہ تعالی نے تنوں برابر بنایا ہے تہاڈا رب بھی ایک ہے تہاڈا باپ بھی ایک ہے اللہ فرماندے نے یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ ومن رب العالمین فرماندے نے من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگوں ڈر جاؤ کائنات دے رب کوڑو اس رب کوڑو ڈر جاؤ جس رب نے تانوں پیدا کیتا ہے اللہ اکبر پیدا بھی من نفس واحدہ ایک جان تو پیدا کیتا ہے اللہ تعالی نے بابا جی آدم علیہ السلام نو بنایا پھر انہاں دیاں پسلیاں دے وچوں سیدہ اماں حوا علیہ السلام نو بنایا پھر انہاں میاں بیوی دے ذریعے کئی مرداں تے عورتاں نو اللہ نے بڑھا دیتا نسل انسانیت نو جاری کر دیتا ہے اللہ فرماندے نے ڈر جاؤ کائنات دے رب کولوں اللہ اکبر اللہ تانوں بنان والا ہے تے اللہ نے تانوں ایک باپ دی اولاد بنایا ہے چودھری صاحب تسی چودھری تے میں کمی ایک آتا دستور ہے میں نواباں فلانا کمی ہے میں چودھریاں فلان دی حیثیت ہی کوئی نہیں اللہ فرماندے نے من نفس واحدہ ایکو باپ دی اولاد بنایا ہے اللہ اکبر میں کمی کیویں ہو گیا تسی نواب کیویں ہو گئے میں چودھری کیویں ہو گیا تسی ماڑے کیویں ہو گئے آقا فرماندے نے اج دے بعد کسے عربی نو اجمی تے کوئی جناب فضیلت نہیں کسے جناب اللہ اکبر گورے نو کالے تے کوئی اہمیت نہیں اللہ دیاں سارے برابر برابر نے ہاں میرے محترم بھائیو اے جڑیاں قوماں نے اے جڑے قبیلے نے اے صرف اللہ نے ساڈی شناخت واسطے بنائے ساڈی پہچان واسطے بنائے اللہ دیاں قوماں قبیلیاں تے دولتاں تے چودھراں دا مقام و مرتبہ نہیں اللہ دیاں عزت تقوی اختیار کرنے والیاں دیئے جڑے لوگ پرہیزگار نے جڑے اللہ تو ڈر کے زندگی گزارن والے نے اللہ اکبر اللہ تعالیٰ اگر چودھریاں نو پسند کر دے پھر نمرود دے سیرے جتیاں کدوں پہنیاں سن اللہ اگر کسی دی بادشاہی نو پسند کر دے پھر فرعون نو گوتے دے کے پانی چکدوں ماریا جانا سی اگر اللہ کسی دی نسبت نو پسند کر دے پھر نوح علیہ السلام دے پتر نو پانی چکدوں غرق کیتا جانا سی اگر اللہ تعالیٰ کسی دیاں دولتاں نال پیار کر دے پھر قارون کافر نو خزانیاں سمیت زمین چکدوں دنسایا جانا سی اگر اللہ تعالیٰ کسی دے حسن تے قبیلے نو بیخ دے پھر نبی پاک دا چچا جڑا ابو لہب اتنا خوبصورت سی
او دے رخسار انج چمکدے سن جویں اگ دا انگارا چمکدا اے مگر اللہ فرماتے نے تبت یدا ابی لہب متب جائے گا جہنم دے اندر اللہ دولتاں تے چودراں تے کرسیاں تے مال و متاع تے حسن نو نہیں ویکھ دے اللہ سینے چ چھپیا ایمان ویکھ دے نے اللہ تقوی والیاں نو عزت دیندے نے اللہ اکبر کیتی اللہ تعالی نے انہاں چودریاں نو دنیا تے ذلیل کر دیتا ہے نمرود قارون اور حامان سجاد جیسے لوگاں نو تے کیتی اللہ تعالی نے کالے رنگ والے حبشی بلال نو مؤذن رسول بنا دیتا ہے میرے پیغمبر دا غلام بنا دیتا ہے جنت دا شہزادہ بنا دیتا ہے جڑا چلدا زمین تے وے او دے قدماں دی آہٹ جنت تے سنائی دیندی ہے حضرات محترم پتہ لگیا میرے پیغمبر نے کڈا سونا درس دیتا ہے فرمایا تواڈے اندر اج تو بعد کسے نو کسے تے کوئی فضیلت نہیں اللہ دے بندے برابر برابر نے اللہ اکبر چاہیدا ہے چھوٹے بڑیاں دا ادب کریا کرن تے بڑے چھوٹیاں تے شفقت کریا کرن کیونکہ مشرکین مکہ دے اندر اے جہالت پائی جاندی سی اللہ اکبر اپنیاں برادریاں تے بڑا مان کریا کردے سن اپنیاں چودراں تے بڑا مان کریا کردے سن اپنے قبیلیاں تے بڑا مان کریا کردے سن تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری امت دے لوگوں آج تو بعد انہاں قبیلیاں تے انہاں برادریاں تے خانداناں تے مان نہیں کرنا تسی اللہ دی عدالت اندر سارے برابر برابر جے حتیٰ کہ اللہ اکبر عورت تے مرد بھی برابر نے ہاں گھریلو زندگی دی اندر دنیاوی اعتبار دے نال اللہ فرماتے نے الرجال قوامون علی النساء مرد نو اللہ نے عورت تے حاکم بنایا ہے مگر گل کیتی جائے سزا جزا دی گل کیتی جائے اجر ثواب دی پھر اللہ نے مرداں تے عورتاں نو برابر برابر بنایا ہے گناہ دی سزا عورت واسطے بھی گناہ دی سزا مرد واسطے بھی نیکی دی جزا مرد واسطے بھی نیکی دی جزا عورت واسطے بھی یہ دوسرا پیغام ہے کہ کوئی اپنے آپ تے مان نہ کرے کوئی تکبر نہ کرے کوئی کسی نو حقیر نہ جانے آقا فرماتے نے ایک مومن مسلمان تے واسطے اس تو وڈی ہلاکت ہی کوئی نہیں کہ وہ اپنے دوسرے مسلمان نو اپنے تو حقیر جاندہ ہوئے اس تو بڑی ہلاکت ہی کوئی نہیں یہ دوسرا پیغام ہے اللہ اکبر خطبہ حجۃ الوداع دا تیسری گل تے غور کریا جے نبی پاک علیہ السلام فرماندے نے میرے صحابہ انج نبی پاک خطبہ ارشاد فرما رہے نے آقا فرماندے نے صحابہ دسو اے دن کیڑا دن ہے صحابہ کہندے نے او دن 10 ذوالحج دا دن سی یوم النہر اس سال دے سارے دناں تو حرمت والا دن ہے عظمت والا دن ہے صحابہ کہندے نے اللہ دے نبی اللہ جاندا ہے یا اللہ دا رسول بہتر جاندا ہے فرمایا اے دن حرمت والا نہیں جی اللہ دے نبی اے دن حرمت والا ہے فرمایا دسو اے شہر کیڑا ہے اللہ دے نبی اللہ دا رسول بہتر جاندا ہے فرمایا شہر مکہ کیا حرمت والا شہر نہیں ہے ان اول بیت بزی للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اے اللہ دا گھر بیت اللہ مکہ شریف دے اندر ہے اے شہر عظمت تے حرمت والا ہے جی اللہ دے نبی اے شہر حرمت والا ہے فرمایا اے مہینہ کیڑا ہے صحابہ دے ذہن اندر سی اللہ دے نبی کو مہینے دا نام بدلن لگے نے اللہ بہتر جاندا ہے یا اللہ دا رسول بہتر جاندا ہے اللہ اکبر آقا فرماندے نے ذوالحج دا مہینہ کیا اے حرمت والا مہینہ نہیں اللہ دے نبی اے حرمت والا مہینہ ہے حضرات محترم توجہ کریا جے اے 4 حرمت والے مہینیاں وچوں ایک مہینہ ذوالحج دا تے آقا فرماندے نے پھر سن لو میرے صحابہ جویں دناں وچوں اج دا دن حرمت والا ہے جویں مہینیاں وچوں اے مہینہ حرمت والا ہے جویں شہراں وچوں اے شہر حرمت والا ہے اللہ اکبر اسی طرح اللہ تعالی نے مسلمان دا خون بھی مسلمان تے حرام کر دیتا ہے مسلمان دا مال بھی مسلمان تے حرام کر دیتا ہے
تے مسلمان دی عزت بھی مسلمان تے حرام کر دیتی ہے اللہ اکبر یعنی جی میں اس مہینے دا احترام کر دیو اس دن دا احترام کر دیو اللہ دے گھر بیت اللہ دا احترام کر دیو اللہ اکبر اپنے مسلمان بھائی دی جان دا بھی احترام کرنا ہے او دے مال وچ بھی خیانت نہیں کرنی تے او دی جناب عزت وچ بھی خیانت نہیں کرنی نبی پاک علیہ السلام نے اس حدیث مبارکہ دی اندر اللہ اکبر انسانیت نو اتنا بڑا درس دیتا ہے اللہ اکبر آج تے دنیا دا مغرب دا میڈیا تے دین تو جڑے بیزار لوگ نے کہن گے نے جی اسلام سختیاں دا درس دیندا ہے اسلام معاذ اللہ نفرت دا درس دیندا ہے انتشار پھیلان دا درس دیندا ہے خیر خائی دا درس نہیں دیندا بے جو تسی بڑے خیر خائی والے میرے پیغمبر تو ود کے دنیا چ خیر خائی دا درس کنے دیتا ہے میرے نبی تو ود کے ہمدردی تے بھائی چارے دا دنیا چ درس کنے دیتا ہے اے جڑے تانوں کہندے نے اسلام رواداری دا درس نہیں دیندا اسلام لڑائی جھگڑے دا درس دیندا ہے اسلام ظلم زیادتی دا درس دیندا ہے انہاں ظالماں دسیا کرو تواڈے قوانین نے تانوں کی سکھایا کہ والدین جدوں بوڑھے ہو جان انہاں نوں اولڈ ہاؤس دے اندر جمع کرا دیو نہ پتہ لین واسطے جاؤ نہ بوڑھے والدین دی خدمت کرنے واسطے جاؤ اسلام و عظیم مذہب ہے میرے پیغمبر و عظیم اللہ دے نبی نے جنہاں نے والدین دی اس قدر عزت اور اہمیت دا درس دیتا ہے فرمایا ماں بڑھی ہو جائے ایدہ ادب کرنا ہے باپ بوڑھا ہو جائے ایدہ احترام کرنا ہے ماں دے قدمہ پھلے اللہ نے جنت ان رکھے ہے کہ باپ نو اللہ نے جنت دا مین دروازہ بنا دا اسلام نے اخوت دا درس دیتا ہے رواداری دا درس دیتا ہے حیا دا درس دیتا ہے غلط اچھال دینے میڈیا والے لوگ اسلام جنگ دا درس دیتا ہے اسلام محبت دا درس دیتا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا تو آڈیاں جانا بھی ایک دوسرے تے حرام نے کسے مسلمان نو نجائز قتل نہیں کرنا جڑے بندے نے ایک مسلمان نو نہ حق قتل کیتا انہیں پوری انسانیت دا قتل کیتا کسے مسلمان تے ظلم زیادتی نہیں کرنی کسے مسلمان نو قتل نہیں کرنا کسے بھی مسلمان نو قتل کرنا واسطے تین وجوہات دا ہونا ضروری ہے انہاں دے وچوں اگر کوئی ایک وجہ ہے تے پھر قتل کیتا جا سکتا مسلمان نو مسلمان کسے مسلمان نو قتل کر دے وے اس قتل دے قصاص دے اندر انہوں قتل کیتا جا سکتا ہے مگر ایدہ فیصلہ وقت دا حکمران کرے گا خود فیصلہ نہیں کرنا حضرات محترم دوسرے نمبر تے شادی شدہ مرد یا عورت زنا کرن اور ثابت ہو جائے انہوں نو رجم کرن دا حکم ہے تے تیسرے نمبر تے بندہ کلمہ پڑھے تے کلمہ پڑھن تو بعد مرتد ہو جائے دین تو مکر جائے ایسے بندے نو قتل کرنا فرض ہے تینی وجوہات نے کسے کلمہ کو نو مارن دیا اے دے علاوہ کسے مسلمان نو قتل نہیں کیتا جا سکتا کسے مسلمان دا خون نہیں بایا جا سکتا اللہ اکبر سیدنا حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ ایک جنگ دی اندر شریک ہوئی نا حضرات محترم اس جنگ دی اندر لوگاں نو جناب صحابہ اکرام نے غیر مسلمان جنگ کی تھی کئی غیر مسلم مارے گئے ایک بندہ جڑا ہے انہوں جناب پکڑ لیا دو صحابہ نے حضرت اسامہ ایک اور صحابہ ایک اور صحابی حضرات محترم بندہ جڑا ہے جلدی نال کلمہ پڑھن لگ گیا حضرت اسامہ بن زید نے انہوں پھر بھی قتل کر دیتا دوسرے صحابی نے نبی پاک نو آ کے دسیا اللہ دے نبی حضرت اسامہ نے اس بندے نو قتل کیتا جڑا کلمہ پڑھن لگ گیا سی کہ اللہ اکبر آقا فرماندے نے اسامہ تو کلمہ پڑھن والے بندے نو مار دیتا ہے اللہ دے نبی وہ جان بجھ کے ڈر کے پڑھدا پیا سی جان بچان واسطے پڑھدا پیا سی تے میرے پیغمبر فرماندے نے اسامہ کیا تو ہوندا سینہ چیر کے ویکھ لیا سی کہ وہ ڈر کے پڑھدا پیا ہے یا وہ اپنی جان بچان واسطے پڑھدا پیا ہے اسامہ تو کلمہ پڑھنے والے بندے نو مار دیتا ہے حضرت اسامہ فرماندے نے مینوں اتنی شرمندگی ہوئی اتنی پریشانی ہوئی کہ میرا دل کردا سی کاش کہ میں آج تو پہلے مسلمان ہی نہ ہوندا آج ہی مسلمان ہوندا کہ میرے کو اتنا بڑا گناہ نہ ہوندا اللہ دے نبی بار بار کہندے نے اسامہ تو کلمہ پڑھنے والے نو مار دیتا تو کلمہ کو مسلمان نو قتل کر دیتا لہذا میرے مسلمان بھائی کسے مسلمان نو قتل نہیں کرنا او بڑا ہوئے او چھوٹا ہوئے او عورت ہوئے او مرد ہوئے مگر افسوس دی بات ہے آج دے معاشرے دی اندر تے والدین ہی اپنی اولاد نو ماری جاندے نے تسی کہنا ہے مولانا کتھے مارے ہے والدین
اپنی اولاد نو۔ حضرات محترم اے لاہور دے اندر ایک بی بی نے اپنے سکے پتر ذبح کر چھڑے نے، اپنے بچیاں نو ذبح کر چھڑے آئے۔ اچھا یہ تے ظلم دی داستان انج دیئے تے باقی بھی تے ویکھدے رہنے ہاں۔ الٹرا ساؤنڈ کروایا، انہاں کہا جی بیٹی پیدا ہوئے گی، آندے نے ضائع کرا چھڑو، نہیں چاہی دی بیٹی، ایوی تے قتل ہے، ایوی تے زیادتی ہے۔ مسلمان نو قتل کرنا، مسلمان دے بچے نو مارنا، یہ بہت بڑا ظلم ہے۔ بعد آہا جو اس ظلم کوڑو اللہ اکبر، نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا تے اللہ رب العالمین دی عدالت دے اندر جڑا مقتول ہے جنہوں قتل کیتا گیا وہ اپنے قاتل نو سار تو پکڑ کے اللہ دی عدالت کچھیڑ کے لے کے آئے گا تے کبے گاؤں دیاں رگاں میں جو خون نکلدا ہوئے گا تے کبے گا اللہ سونیا اس ظالم نے تو میں نو زندگی دیتی سی، یہ نے میرے کو کھو لئی میری زندگی، تو میں نو زندگی دیتی سی، اس ظالم نے میرے تے ظلم کیتا میں نو مار دیتا۔ آج تے تو لوگاں نو مارنا ہے تے تو انسان دی قدر ہی نہیں جاندا، جانوراں دی حیثیت جاننا ہے۔ آج خون انسان دے خون دی قدر و قیمت ہی کوئی نہیں رہ گئی۔ مگر میرے مسلمان بھائیو قتل کرنا تے دور دی گل ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ اکبر ایک مسلمان نو اللہ اکبر ہتھیار دے سامنے لارنا بھی بہت بڑا گناہ ہے، او دے سامنے ہتھیار تان لینا۔ اللہ دے نبی فرماندے نے جدوں کوئی مسلمان نو ہتھیار تان دائے اللہ دے فرشتے او دے تے لعنت بھیج دینے، او لعنتی بن جاندا ہے، لہذا کسی نو قتل نہیں کرنا۔ نمبر 2 نبی پاک علیہ السلام نے درس دیتا، فرمایا مسلمان دا مال بھی مسلمان تے حرام ہے، کسی دا مال لٹ کے نہ کھایا کر، رشوت دے ذریعے، سود دے ذریعے، جوے دے ذریعے اور دے جناب پتہ کھوری دے ذریعے مسلمان دا مال اللہ اکبر ان دے پلاٹاں تے قبضہ کر کے کسی مسلمان دا مال نہ کھایا کر، یہ بہت بڑا ظلم ہے۔ اللہ دی عدالت لگے گی، اللہ پوچھن گے مال کتھوں کمایا، کیڑے ذریعے لے کے آئے ہو، ایک ایک پائی دا حساب دینا پینا ہے۔ آج دیانا مینو کون پوچھے گا میں یتیم دا مال کھا جانا وا، کون پوچھے گا میں بیوہ عورت دا مال کھا جانا وا، کون پوچھے گا میں کسی غریب دے پلاٹ تے قبضہ کر جانا وا۔ نہ میرا مسلمان بھائی انج دے کام نہ کریا کر، مسلمان دا مال بھی دوسرے مسلمان تے نہ حق طریقے نہ لٹ کے کھانا حرام ہے۔ اللہ اکبر لے آدھا ہے پیغام نبی پاک علیہ السلام دا خطبہ حجۃ الوداع دا پیغام کہ تواڈے مال ایک دوسرے تے نہ حق طریقے نال کھانے حرام کر دیتے گئے نے، لہذا کسی دا مال قبضہ کر کے نہیں کھانا، زیادتی دے نال نہیں کھانا، تجارت دے ذریعے کماؤ، ایک دوسرے تو کماؤ، فائدہ اٹھاؤ، زیادتی دے نال ظلم دے نال کسی دا مال نہیں کھانا۔ اللہ اکبر توجہ کرے آجے، غور کرے آجے۔ تیسرے نمبر تے نبی پاک علیہ السلام نے فرمایا میری امت دے لوگوں مسلمان دی عزت بھی دوسرے مسلمان تے حرام ہے، یعنی ان دی عزت نو نقصان نہ پہنچائے مسلمان۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اپنے مسلمان بھائی دی عزت تے آبرو نو ہی پامال نہیں کرنا، اپنی زبان دے ذریعے او دیاں غیبتاں کر کے او دی عزت نو نقصان نہ پہنچاؤ۔ اللہ اکبر اپنی زبان دے ذریعے او دے تے انظام تراشیاں کر کے او دی عزت نو نقصان نہ پہنچاؤ۔ اللہ اکبر زبان درازی کر کے بدتمیزی نال او دی عزت نو نقصان نہ پہنچاؤ۔ اللہ اکبر اون دے گھر دی عزت نو لٹ کے او دی عزت نو نقصان نہ پہنچاؤ۔ مسلمان دی عزت مسلمان تے حرام کر دیتی گئی ہے، مگر میں کیڑی گل تواڈے سامنے بیان کراں۔ آج ساڈے لوگاں دا وتیرا کیے، آج ساڈیاں یاریاں ہی انج دیاں یاریاں نے، دوستیاں انج دیاں دوستیاں نے، میں فلاں لڑکے نال دوستی لگانا وا، اے دے ذریعے دے گھر تک پہنچ جاواں گا، اے دی عزت نیلام کر دیواں گا، فلاں جناب بندے نال دوستی لانا وا، اے دے گھر تک پہنچ جاواں گا، اے دی بہو بیٹی میرے قابو اندر آ جائے گی۔ مگر یاد رکھی فیصلہ بادیا، اے جڑے رستے تے تو چل پیا ہے، اے رستہ ایک دن مڑ کے تیرے گھر آ جائے گا، ایک دن تیریاں عزتاں نیلام ہو جان گیاں۔ نہ انج دے کام نہ کریا کر، کسی دی عزت تے ڈاکا نہیں مارنا، کسی دی غیرت تے ڈاکا نہیں مارنا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے
سود دا جڑا گناہ ہے اندے 70 درجے نے سب تو چھوٹا درجہ سکی ماں نال زنا کرنا ہے تے سب تو بڑا درجہ پتہ ہے کی ہے یار سکی ماں نال زنا کرنا کڈا بڑا گناہ ہے تے اے سود دا سب تو چھوٹے درجے دا گناہ ہے تے بڑے درجے دا گناہ کڈا بڑا گناہ ہوئے گا آقا فرماندے نے بڑے درجے دا گناہ ہے اپنے کسے مسلمان بھائی نو ذلیل کرنا کسے مسلمان بھائی دی عزت تے حملہ کرنا وہ دی غیرت تے حملہ کرنا اے بہت بڑا گناہ ہے اس گناہ تو بعد آجا تینوں کی پتہ ہے مسلمان دی عزت کڈی بڑی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا آقا انج کر کے اللہ دے گھر بیت اللہ نو ویکھ دے پینے تے آقا فرماندے نے اے بیت اللہ تو بڑی عزت والا ہے تو بڑے مقام و مرتبے والا ہے اللہ اکبر نبی پاک علیہ السلام انج سامنے اللہ دے گھر بیت اللہ دے سامنے نے وہ کڈا سونا منظر ہونا ہے جنہوں اللہ دے نبی بیت اللہ دے سامنے کھڑے ہونے نے حضور بیت اللہ نو ویکھ رہے نے بیت اللہ نبی پاک علیہ السلام دیاں زیارتاں پیا کردا ہے وہ کڈا سونا تے پیارا منظر ہے محبت دی گل سناواں پیار دی کدی اپنے کعبے بلا میرے مولا ستی ہوئی قسمت جگہ میرے مولا کدی اپنے کعبے بلا میرے مولا ستی ہوئی قسمت جگہ میرے مولا کرا کی میری بے قراری نجان دی کرا کی میری بے قراری نجان دی گزارا کیویں گن گزاری نجان دی گزارا کیویں گن گزاری نجان دی میری اجڑی دنیا وسا میرے مولا ستی ہوئی قسمت جگہ میرے مولا کعبے دے مولا میں چکر لگاواں تے لبیک اللہم دے نغمے سناواں کعبے دے مولا میں چکر لگاواں لبیک اللہم دے نغمے سناواں میں نغمے سناواں میری آرزوئے دعا میرے مولا ستی ہوئی قسمت جگہ میرے مولا مکہ بھی بیکھا مدینے بھی جاما تے خاک مدینہ میں سرما بناوا مکہ بھی بیکھا مدینے بھی جاما خاک مدینہ میں سرما بناوا رج رج کے زمزم پلا میرے مولا رج رج کے زمزم پلا میرے مولا ستی ہوئی قسمت جگہ میرے مولا اللہ اکبر میں قربان جاواں نبی پاک علیہ السلام نے فرمایا بیت اللہ تیری بڑی عظمت ہے تیری بڑی عزت شان ہے مگر سچی گل دے تیری انی عزت شان نہیں جنی عزت ایک مومن دی عزت ہے جنہ مقام ایک مومن مسلمان میری امتی دا مقام ہے یعنی حضرات محترم مومن بندے دی عزت اللہ دے گھر بیت اللہ نڑوی بہتی ہے کہ اسی منتاں دے اندر تار تار کر دینے ہاں اسی منتاں دے اندر ضائع کر دینے ہاں برباد کر کے رکھ دینے ہاں ساڑھے کئی بندیاں نو ساری رات نیند ہی نہیں ہوندی بھی صبح فلانے نو ذلیل کیویں کرنا ہے فلانے بندے دی عزت تے حملہ کس طریقے نال کرنا ہے ساری رات پلان بنا دے رہنے یاد رکھیا جے جیڑا بندہ کسی مسلمان واسطے کھڈا کھودا ہے نو آپ ہی وچ ڈگدا ہے تو دوسریاں واسطے برا سوچنا ہے حسد کینہ دل وچ رکھنا ہے تیری بربادی ہوئے گی یہ دے اندر ایک دن نبی پاک صحابہ دی مجلس سے بیٹھے رہے تے آقا فرماندے نے جڑا بندہ ان دروازے چاہے گا ایک پکا جنتی صحابہ انتظار کیتے ایک سادہ جا صحابی مسجد دے اندر آگیا
ایک دن 2 دن 3 دن اللہ دے نبی روزانہ کہنا وہ صحابی مسجد وچ آ جائے صحابی رسول تیاری کر کے وہ صحابی دے گھر چلے گئے کہنے لگے بھائی میں اجازت لے کے آیا کروں تو میں 2-3 دن تیرے گھر مہمان رہنا انہوں نے کہا جی مرحبا آؤ وہ آئے انہوں نے خدمت کی تھی 1 دن 2 دن 3 دن انہوں نے دیکھا نماز پڑھتا ہے تہجد پڑھتا ہے یہ تو میں بھی کرنا تیسرے دن جان لگے کہتے بھائی سمجھ نہیں آئی تو مدینے دا رہنا میرے گھر 2-3 دن کیوں رہے ہیں کہنے لگے یار ایک گل سی بار میری سمجھ نہیں وہ دس تے صحیح کہنے لگے نبی پاک نے تینوں 3 مرتبہ جنتی آکھیا تے میں ویکھن آیا سی بھی کیڑا ایسا عمل ہے دے اندر بھئی تے کہندے کوئی نظر آیا کہندے نہیں تہجد تم ہی پڑھنا ہے میں بھی پڑھنا ہے نمازاں تم ہی پڑھنا ہے میں بھی پڑھنا اخلاق تیرا بھی اچھا میرا بھی اچھا کہنے لگے پھر گل سن لے میں دسنا نہیں سی پر تو 3 دن میرے گھر رہے ہیں سن لے ایک عمل ایسا ہے وہ کیڑا کہنے لگے جدوں میں رات سونا نا اپنا سینہ ہر مسلمان واسطے صاف کر کے سونا میرے دل وچ کسی دے بارے کوئی عداوت کوئی حسد کوئی کینہ کوئی تکبر نہیں ہوندا کسی دے بارے کوئی عداوت نہیں صحابی کہنے لگا بالکل تیرا اے عمل ہے جن نے اللہ تعالیٰ دی طرفوں وہی نازل کی تھی حضور تے جی دی وجہ کر کے کہ تو جنتی دلانو صاف کر لو مسلمانہ دے بارے انہاں دی عزت نے عملے نہیں کرنے نبی پاک علیہ السلام نے اگلا پیغام دیتا آقا علیہ السلام فرماندے نے دنیا کائنات دے لوگو جہالتہ مشرقین دیاں جڑیاں نے انہاں نو اپنی جتی دے تھلے میں رول چھڑے آئے یعنی مشرقین مکہ دیاں جہالتہ نو میں آج تو بعد ختم کرنا ماں او جہالتہ کے نہیں چلن گیاں اللہ اکبر مثلا نبی پاک نے فرمایا نکی نکی گل دیاں لڑائیاں تے پھر جناب خاندانہ دے خاندان قتل کیتے جاندے نے لڑائیاں نہیں مقدیاں فرمایا میں آج لڑائیاں ختم کرنا چاہنا ماں جھگڑیاں نو ختم کرنا چاہنا میرے قبیلے دے فلاں شخص دا بیٹا فلاں قبیلے دے لوکاں نے ماریا سی میں آج دے بعد وہ قتل معاف کرنا ماں وہ دا کوئی بدلہ نہیں لیا جائے گا یاد ہے ایمان سن لو تسی سارے اللہ اکبر میں مشرقین مکہ دی اس جہالت نو ختم کر دیتا ہے قتل دے بدلے قتل اور جناب حضرات محترم پھر ایک بندہ نہیں جناب کئی قتل خاندانہ دے خاندان قتل صلح دی گنجائش نہیں بھائی چارے دی گنجائش نہیں میں اس جہالت نو ختم کرنا ماں اللہ اکبر ہاں قتل دے بدلے قصاص باقی رہے گا یعنی قتل دے بدلے اس بندے نو اس سے نبیت نل قتل کیتا جا سکتا ہے یا پھر او دے کولوں جناب اے دے بدلے جزیہ لیا جا سکتا ہے نبی پاک نے جہالت نو ختم کیتا دوسری جہالت دا ذکر کیتا فرمایا مشرقین مکہ دی اندر سود دا بڑا لین دینے فرمایا آج تو بعد میں سود نو رد کرنا ماں سود نہیں لیا دیتا جائے گا اللہ اکبر آقا فرما دینے سود لین والا سود دین والا سود تحریر کرنا والا سود تے گواہ بننا والا اے چارے لانتی لوگ نے اور لانت دے اندر برابر دے حصے دار نے میرے بھائیو سود جیسی لانت تو بچ جاؤ سود بڑا بڑا گناہ جے سود دے قریب نہ ہو اللہ اکبر سود لینا دینا اللہ تے اللہ دے رسول دے نال اعلان جنگ سود تو بعد آ جاؤ اللہ اکبر میں پہلے بھی حدیث سنائی آقا فرماندے نے سود دے گناہ دے 70 درجے نے تے سب تو چھوٹا درجہ جڑا سود دا ہے ایڈا بڑا گناہ ہے جویں سکی ماں نال زنا کیتا جائے سکی ماں نال بدکاری کیتی جائے اے بہت بڑا گناہ جے لہذا سود تو بعد آ جاؤ نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا بندہ جان بوجھ کے 1 دینار سود کھاندا ہے 1 دینار انہوں پتہ بھی یہ بھی سود ہے پھر بھی کھا جاندا ہے فرمایا انہیں 36 مرتبہ زنا کیتا 36 مرتبہ زنا کرن دے برابر 1 دینار سود دا کھانا 1 دینار 1 روپیہ اسی تے لکھاں کھا جانے ہاں ساڑھے دے بندے کروڑاں کھا جاندے طویلاں پیش کر دینے سود تے سود بہت بڑا گناہ جے تو مجبور ہیں میرے کو لاکھ روپیہ لے لے 6 مہینے بعد دے دیں پر لاکھ نہیں لینا میں 1,30,000 لینا بے تے پیسے دینا سود تے پیسے دینا سود تے لینا 1 روپیہ جان بوجھ کے کھان والے نے 36 مرتبہ زنا کیتا اسی بعض دفعہ شوق نال بھی سود کھانے ہیں بغیر مجبوری تسی کہنا وہ کتھے اے جدوں آپاں ٹیلی نار تے جائز دے ایڈوانس منگانے ہیں اے سود یہ دے تو بچ جاؤ وقت دا گزارا کر لیا کرو سود تو بچو 1 روپیہ جنہیں کھاتا انہیں 36 مرتبہ زنا کیتا ہے
اے شادیاں ویاواں تے عید بکرا عید تے اسی نویں نوٹاں والیاں کاپیاں لے کے آنے کوئی ایک جڑی کاپی ہے 10 روپے والی 1000 روپے دی لیاؤ تو کنے دی آندی بھلا 1000 دی آندی 1400-1500 دی تے سود کنوں کہندے ہو سود نو سنگ لگے ہوئے نے شادیاں ویاواں تے بعض دفعہ دلہے نو پیسے والے ہار پائے جاندے وہ 5000 دا ہار 8000 دے اندر آندا ہے سود کنوں کہندے ہو جنہیں جان بوجھ کے ایک دینار کھاتا انہیں 36 مرتبہ زنا کیتا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا میں اس سود نو ہی اپنی جتی تھلے رول داواں خیر خائی کرنی ہے ایک دوجے دے کام آنا ہے سودی کاروبار نہیں کرنا میرے چچا حضرت عباس رضی اللہ تعالیٰ انہاں نے جنہاں نال سود دا لین دین کیتا ہے آج دے بعد میں سارا سود معاف کرنا کسے تو کوئی سود واپس نہیں لیا سود نہیں لیا جائے گا سود نو ختم کر دیتا ہے میرے پیغمبر نے آج تیرے میرے معاشرے دے اندر اے پاکستان اللہ تعالیٰ اللہ نے تو سونے دی چڑیا دیتی ہے اتنے ذخائر انہیاں اللہ دیاں نعمتوں دے باوجود اسی کیوں پریشان ہاں چونکہ ساڈیاں حکومتاں نے دوسرے ملکاں کولوں پیسے لے لے کے سودی کام کر کر کے اس ملک نو مقروض کر دیتا ہے جدوں ڈالر بڑھدا ہے تے پھر ساڈے تے سود بڑھدا جاندا ہے تے اللہ فرماندے نے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس اللہ کریم فرماندے نے میرے بندیوں یاد رکھو اے خشکی تری تے جو ظلم زیادتیاں پھیلیاں ہوئیاں نے اے تو اڈے اپنی ہتھاں دی کمائی ہے اپنیاں کیتیاں دا نتیجہ ہے اللہ فرماندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ فرمایا جن نے میرے نبی دے حکم دی مخالفت کی تھی اسی انہاں نو فتنے وچ مبتلا کر چھڈاں گے لہذا میرے محترم بھائیو بعد آجو انہاں کماں تو سود دا لین دین نہیں کرنا اللہ دے نبی نے انہاں لڑائیاں تے فتنے فساد نو سود دے لین دین نو اپنی جتی تھلے نہ جہالتاں نو رول چھڑیا اللہ دے نبی نے دستور دیتا قوم نو اپنی امت نو نیا منشور دیتا ایک دوجے نال خیر خائی کرنی ہے صلح کرنی ہے محبت دے پیغام دینے نے اللہ اکبر راستے نکھر نکھر گئے مصطفیٰ جدر گئے راستے نکھر نکھر گئے راستے نکھر نکھر گئے مصطفیٰ جدر گئے جبرائیل بھی حیران ہے کھڑے جبرائیل بھی حیران ہے کھڑے مصطفیٰ کدھر گئے راستے نکھر نکھر گئے خود بتا رہی ہے خوشبوئیں خود بتا رہی ہے خوشبوئیں مصطفیٰ ادھر گئے راستے نکھر نکھر گئے راستے نکھر نکھر گئے اتنے دل نشی ان کے بول گئے اتنے دل نشی ان کے بول گئے روح میں اتر گئے راستے نکھر نکھر گئے خوش نصیب ان کی راہ میں خوش نصیب ان کی راہ میں جان سے گزر گئے راستے نکھر نکھر گئے راستے نکھر گئے مصطفیٰ جدر گئے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے میرے مسلمان بھائیو نبی پاک علیہ السلام نے جہالتاں دا خاتمہ کر دیتا کہ اگلی گل کیڑا پیغام دیتا ہے آقا فرماندے نے میری امت دے لوگو اپنیاں عورتاں اپنیاں بیویاں دے معاملے وچ اللہ تو ڈر کے رہنا ہے انہاں نو تسی اللہ دے نام نال اپنے تے حلال کیتا ہے انہاں دے معاملے چ اللہ تو ڈر کے رہنا ہے زیادتی نہیں کرنی حق نہیں مارنے ظلم نہیں کرنا فرمایا
فرمایا تواڈیاں بیویاں تے تواڈے حق نے تے شوہراں دے حق بیویاں دے ذمے نے بیوی دے ذمے خامن دا حق اس موقع تے نبی پاک نے بیان کیتا ہے کہ اپنے خامن دی اجازت دے بغیر کسی ایسے مرد نوں دے گھر نہ آن دے اون دے بستر تے نہ آن دے جیڑا بندہ اون دے خامن نوں پسند نہیں اے حق کے خامن دا کوئی ایسا مرد دے گھر نہ آئے جڑے مرد نوں دا خامن دی اجازت نہیں دیندا عورت دے ذمے میں میری بہنا اگر تیرا خامن کہندا ہے کہ تیرا کزن میری موجودگی دے بغیر میری غیر موجودگی اندر گھر نہیں آنا چاہیے تے نہیں آنا چاہیے یہ اللہ نے تیرے تے فرض کیتا ہے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے تے مردو تواڈے ذمہ بیوی دا حق کیے تواڈے ذمہ بیوی دا نانو نقفہ ہے اونوں رہن واسطے چھت مہیا کرنا جویں دا آپ کھانا اونوں کھلانا جویں دا پہننا اونوں پہنانا یہ حق جے تواڈی بیوی دا اے دے درجاتی نہیں کرنی اپنی بیوی دے حق نہیں طلب کرنے کئی بندے انج دے نے میں تانوں کھوانا وا میں تواڈے واسطے انج کرنا تے بھائی جی احسان نہیں کردے تواڈے تے فرض ہے تسی احسان نہیں کردے جدوں تسی اللہ دے نام نال اینو اپنے تے حلال کیتا ہے تے تاڑے تے کچھ فرض اللہ نے لاگو کیتے نے اے دا کھانا بھی تواڈے ذمہ اے دا رہنا بھی تواڈے ذمہ اے دا پہننا بھی تواڈے ذمہ ایتھے تے ساڈے بندے چودھری انج دے نے ماشاءاللہ گھر جاؤ نا تے جھاڑو تو لے کے اسی تک ہر چیز بیوی ماپیاں کولوں لے کے آئی تے اے چودھری نے یہ گل بھی نہیں سندا پھر بھی جدوں بولدا ہے تے ماواں بہناں دے تانے ماردا ہے خاندان دے تانے ماردا بہ جا تو ایڈا وڈا چودھری تو ایڈا چنگا ہوندا تے تو اے سارا کچھ انہاں کو ڈیمانڈاں کر کے لینا سی ہاں والدین اپنی خوشی نال اپنی بیٹی نو جو مرضی دیں یہ دی ممانت بھی نہیں ہے تے ڈیمانڈاں کر کے لینا فلاں کمپنی دا فریج لینا ہے فلاں کمپنی دا موٹر سائیکل لینا ہے پھر برات آئے گی ایسے جہیز تے لعنت لوکاں دیاں تیاں گھراں چ بڑھیاں ہو گئیاں ڈیمانڈاں دی وجہ کر اپنیاں بیویاں دا نانو نقفہ یہ تواڈے ذمہ میرے محترم بھائیو تے بیویاں دے ذمہ کہ اپنے شوہر دی عزت تے آنچ نہ آن دین اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے اگلا پیغام نبی پاک علیہ السلام نے فرمایا میری امت دے لوگو اے بھی پیغام خطبات جات الوداع آئے کہ حق داروں دا حق دینا ہے یعنی جڑے اللہ تعالیٰ نے وراثت دے حصے بڑھائے نے وہ پورے دے پورے وارثانوں دینے نے کسی دے حق وچ ڈنڈی نہیں مارنی سکیاں بہناں دے حق کھان والے ہو بیٹیاں دے حق مارن والے ہو بیویاں دے حق مارن والے ہو رشتہ داراں بہن بھائیاں دے حق مار جان والے ہو یاد رکھے اجے جن نے ایک گٹ ایک بلشت زمین کسی دی نہ حق کھا لئی اللہ نے 7 زمیناں دا توق بنا کے او دے گل وچ پا دینا جے نہیں کسی دا حق مارنا زیادتی نہیں کرنی چلو کوئی گل نہیں اے بہن نے کیڑا بولنا ہے میں دے مربے تے جناب قبضہ کر جانا میں دیاں دکاناں تے قبضہ کر جانا میں دے مقام تے قبضہ کر جانا اے میرے بھتیجے یتیم ہو گئے نے انہاں دا کیڑا مسئلہ ہے میں سارا کچھ انہاں دا لٹ جانا وا یاد رکھی حقدار نو دا حق نہ دیتا تے اللہ تعالیٰ نے تے قیامت والے دن اس بکری نو بھی حق لے کے دینا ہے جدے سر تے سنگ نہیں سن تے سنگاں والی نے انہوں ماریا سی اللہ نے تے انہوں بھی عدل لے کے دینا ہے تے تو سکی پہن دے حق مار کے آکھے میں نو پوچھ نہیں کسے نہیں ایم پی اے میں نو جاندہ ہے ایم این اے میں نو جاندہ ہے وہ ایم این اے تے ایم پی اے دیاں گلاں کرنا والے اللہ دی عدالت کے نو کسے نہیں چھڑانا لہذا کسے حقدار لاک نہیں مارنا جو رہی اللہ نے لکھ دیتے نے وہ ادا کرنے نے سارے دے سارے وہ دنیا تے پئی رہ جانی جے اے معلومتاں بڑے نال نہیں جے جانا اے ویکھیا جے لیا دے علاقے دی اندر غالباً پکھریا لئیے دے علاقے اندر 1 فٹ زمین دی خاطر 12 بندے مار دیتے گئے نے اللہ اکبر وٹا بنیاں تے پرہ مار دیو اے زمینہ توڑے نال نہیں جانیاں اے سارا کچھ تے پیا رہ جانے اے مار جانے تیری اولاد نے تیری آت اندر 500,000 دی مندری بھی نہیں جان دینی کاتے مان کیتی پھرنائیں کسے داک نہ ماریا کر آخری بات نے میرا سلام ہے نبی پاک علیہ السلام نے فرمایا میری امت دے لوگو میرے قریب آؤ صحابہ کرام نے بلایا فرمایا میں جو کچھ تانوں بیان کر دیتا ہے یہ ان توڑا حق ہے جڑے تھے موجود نہیں اونا تک پہنچا دیا جے اللہ اکبر میرا پیغام اگے تک پہنچا دیا جے تے آقا علیہ السلام فرمان دینے صحابہ میری گل سن لو میں توڑے درمیان
درمیان دو چیزاں چھڑ کے جاندہ پیاواں دو چیزاں چھڑ کے جاندہ پیاواں جدوں تک تسی انہاں نوں مضبوطی نال پکڑ کے رکھو گے کدی گمراہ نہیں ہوو گے کدی رستے تو نہیں بھٹکو گے لم تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ پھر میں دو چیزاں چھڑ کے جا رہا ہاں انہوں مضبوطی نال پکڑ لو گے گمراہ نہیں ہوگے وہ دو چیزاں کیڑیاں کتاب اللہ و سنت رسولہ ایک رب دا قرآن ہے ایک نبی پاک دا فرمان ہے انہوں پکڑ لو مضبوطی نال گمراہ نہیں ہوگے جدوں تسی انہوں چھڑ کے تیسرے چوتھے پاسے جاؤ گے پھر گمراہ ہو جاؤ گے پھر تسی جہالت دے رستے تے چلے جاؤ گے پکڑ لو انہاں چیزاں نوں ایتھوں کی پتہ لگیا جدوں بھی کوئی اختلاف بنے جدوں کوئی مسئلہ بنے فیصلہ طلب دے قرآن تے نبی پاک دے فرمان تو لینا ہے ایک پیغام انہوں نے دینا چاہنا وا جڑے منکرین حدیث نے آندے نے قرآن کافی ہے حدیث دی کوئی ضرورت نہیں اللہ دے نبی فرمان دے میں قرآن بھی چھٹی جانا وا اپنی سنت بھی چھٹی جانا وا یعنی اپنا طریقہ تے طریقہ نبی پاک دا سارا ہی حدیث مبارکہ دی اندر ہے اوکے نہیں جی قرآن کافی ہے حدیث دی ضرورت نہیں حدیث دی اہمیت نہیں حدیث دی سمجھ نہیں آندی نہیں جی اوے غلط بیانیاں کر دینے جدوں تک حدیث تے ایمان نہ لے آندہ جائے جدوں تک حدیث نو نہ پڑھیا جائے ادوں تک قرآن نو سمجھیا ہی نہیں جا سکتا یاد رکھو اکھے حدیث دی ضرورت نہیں مینوں ایمانداری نال دسو نمازاں ساڑھے تے کنیاں فرض نے تے 5 نمازاں دا حکم قرآن پاک وچ کتھے آیا جی نماز پڑھن دا حکم آیا 5 نمازاں دا نام لے کے کتے حکم نہیں آیا ہن کی کہو گے قرآن کافی ہے پھر نماز ایویں قائم کرنی بس نماز اندر کی پڑھنا ہے تشہد اندر کی پڑھنا ہے رکوع اندر کی پڑھنا ہے جلسہ استراحت اندر کی پڑھنا ہے سجدے چ کی پڑھنا ہے قیام چ کی پڑھنا ہے یہ ساریاں گلاں قرآن وچ کتھے جے وکھاؤ کھپلا اگر حدیث دا وجود نہیں حدیث نو مننا نہیں تے نماز کیویں پڑھنی ہے زکات دا حکم قرآن اندر ہے زکات دا نصاب کی ہے کنے مال تے کنی زکات ہوئے گی کنے جانوراں تے کنی زکات ہوئے گی ساری تفصیل حدیث مبارکہ روزہ رکھنا ہے حکم قرآن اندر ہے کدوں سحری ہوئے گی کدوں افطاری ہوئے گی کیڑیاں چیزاں نہ روزہ ممنوع ہے کیڑیاں چیزاں روزے نال کوئی جناب نقصان نہیں پہنچا دیاں ایک کتھے لکھیا جی حدیث مبارکہ اندر قدیمی یہ ذہن نہیں بنانا کہ قرآن کافی ہے قرآن بھی ضروری ہے تے حدیث بھی ضروری ہے میرے پیغمبر نے ہر چیز سمجھا دیتی ہے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسی او ضرور دس گئے رب نے جو دسی او ضرور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسی او ضرور دس گئے ہر گل دسی او نہ کھول کھول کے مٹھڑی زبان بچوں بول بول کے مٹھڑی زبان بچوں بول بول کے دین والا فہم تے شعور دس گئے رب نے جو دسی او ضرور دس گئے کھول کھول دین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا زندگی دا سارا دستور دس گئے کھول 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 زندگی دا سارا دستور دس گئے رب نے جو دسی او ضرور دس گئے سانو رب حدیث دے قرآن دیتا ہے سانو رب حدیث دے قرآن دیتا ہے نسخہ نبی سلطان دیتا ہے نسخہ نبی سلطان دیتا ہے اینا بچ روشنی تے نور دس گئے رب نے جو دسی او ضرور دس گئے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دین اللہ نے مکمل کر دیتا ہے تے نبی پاک علیہ السلام نے پورا ضابطہ حیات سمجھا دیتا ہے اور جدے مقدر نے پائے روشنی حضور نے تے دیا جلا کے رکھ دیتا ہے ساڑھے سامنے اور ساڑھی مرضی انہوں اسی لئیے جا نہ لئیے اللہ کو دعا ہے سنیا سنایا اللہ اپنی بارگاہ قبول فرمائے اور عمل توفیق عطا